نیٹ دا دور ہے نیٹ تے میری مجلس آوے سی بندے سن سین یہ چکر چلا لاکھ لعنت ہے یہ چکر چلا بندے دیکھ سن بھائی کون ہے ذاکر بندے سٹی کھڑے بندے بے ہوش پہ تھی نا بندے ڈھانتے پہن اس مردے پہن وہ ہے کون ہی کو دعوت کرو اگو کھڑے ہم لاپیا لے انہیں آکے بھئی ساجہ جے بھائی فول کر آوات پیڑے پیڑے وہ بے کو مولا دی قسم ہے او انہا مار تھی گن ملک جنہیں کو اللہ پہ دا پتہ ہی کہیں نہیں نہ نماز دا پتہ ہے مومن مر پوے محب ذاکر جنازہ نہیں بھی پڑھ دے 2.5 گھنٹے دا مضمون پکائی بدل بندے سٹے سوں پیٹے کی دی بدل ہے 14 دا مرید ہیں حسین کو اتھو رونا کر چابہ کورا رکھا ہمارے سر تے سیدہ دی دا کھیر پیتا ہوئے آپ پردہ مجھا ماما مجھا بھینی تو سکاؤں لو پتہ ہے کہ حسین دا رومن ہے کیا نبی دی تھی دباد ہے جنت دے درتے وال کھرسا جیڑا مجھے پتر کو روسی تے میڈو آسی عادل پیو دی عادلہ دھیا کہیں کو جہنم نہ بنیا دیسا جے تونی آخری ازادار میرے پوتر دا جنڈا تتنا ویسی میں رسول دی دی کھڑی راسا تیرے کی تے رسول دی دی کھڑی رہے تو پاچا بنے دی تو گروپ بنے دی تو چکر چلیں دی تیرے علم چومنا چاہیے ہے کہ تیری ہانج عام نہیں نبی دی دی تیرا استقبال کرے سی سن رہا بیٹی اے حسین دی ازاداری خوش قسمتی تو کرویں دی کہیں چکر چنا حیا کر جو عبرت دے کٹھے ہوئے سید ذکر کوئی پارٹی نہ ہو صرف مظلوم دی حمایت ہوئے ذاکر کوئی ہوئے ایک بند چا پڑھے جی یہ تیجا پپلیاں پس پویں تیجا ہوتے جنت واجب ہے اتھوں رو اتھوں حال ہوئے ہاں جی ایک کہیں نہیں ایڈی حال ہے جی ذاکر ممبر پہ چھوڑیں دے منٹ لگے چوپ جڑے ایڈی حال پون دی جی میں کافی سارا وقت گزاری کھنا ذاکریت ان بلے ایڈی حال ہے ملک صاحب بندے گھراں تک رون دے ہن بیندے گھراں تک ہون تو سا کیا کریں دے ہو مدرس جو ختم تھا یہ تو جا ڈگ رہے کٹ کہیں دیتے وان کہیں بیٹے سکے تے کون گئے رسول دی دھی دا کھڑا نہیں دیکھ یہ اپنی بے حیائی دیکھ آنکھ میں نہ گھر تو نہیں ہائے مظلوم ہائے رسول دا پتر ہائے علی دا دھیاں تو شام ونجن دے ارمان ایڈے بڑے کائنات دے بغیرت دے سامنے ہیں اے علی دی دھی دے ون کھڑی ہے اے تیرے گرب کی توان کھڑی ہے اے تیری ڈگری کی توان کھڑی ہے ان کٹ دیتے ان دا کھڑی نہیں پڑھا حیا کر شرم کر یہ اجر جھولی اچ پا کے کپر اچ کھین بان تکو رسول دی دھی اجر لیش